توں تھلے اتر کے ایس کڑی دے پیراں چ اپنے سر رکھ دیو اوئے۔ اپنی ماں کول واپس پہنچن دی آخری۔ السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو۔ میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی سپر ڈوپر ہٹ فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے دو بیگھہ زمین۔ 19 مارچ 1982 بروز جمعہ ریلیز ہون والی اک پلاٹینم جوبلی فلم دو بیگھہ زمین۔ اس فلم نوں سجاد پکچر نے ریلیز کیتا سی تے اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی اور لاہور دے اندر اس نے ڈائمنڈ جوبلی دا اعزاز حاصل کیتا سی۔ بڑی ہی زبردست فلم ہے، بڑی بہترین فلم ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، انجمن، اقبال حسن، ممتاز، مصطفیٰ قریشی، ظاہر شاہ، ہمایوں قریشی، اقبال درانی، ننھا تے بہار بیگم۔ ہدایات یونس ملک، فلم ساز محمد صدیق، میوزک دتا ہے وجاہت عطرے نے تے اس فلم دی کہانی لکھی ہے ناصر ادیب نے۔ اور نہ صرف اس فلم دی کہانی اچھی ہے، بلکہ اس فلم دے اندر چھ گانے نیں اور چھ گانے اپنے دور دے سپر ڈوپر ہٹ گانے سن۔ اور انہاں چھ گانے توں جیہڑا سب توں زیادہ گانا وجیا ہے، اوہ سی بڑیاں عاشق مزاج اکھاں تیریاں، وے بدو بدی لڑی جاندیاں۔ بڑیاں عاشق مزاج اکھاں تیریاں۔ میں ڈار وچھڑی کونج وانگوں۔ میں ڈاروں وچھڑی۔ انگلی تے چھلا پاواں تیرا۔ چھلا پاواں گی تیرا۔ نکی جیہی ہاں لکھ دے۔ وے نکی جیہی۔ او ظالم تیرا نشانہ۔ ظالم تیرا نشانہ۔ ایہہ چھ دے چھ گانے سپر ہٹ سن۔ او نچ نچ کے دھمالاں پا۔ ایہہ کہانی ہے دو بیگھہ زمین، جیہڑی کہانی ہے، اک زمین دے ٹکڑے دی کہانی ہے، جس دی خاطر کئی قتل ہوئے اور کئی عزتاں لٹیاں گئیاں۔ اور حویلی منتظر رہندی سی ہمیشہ کسے نویں دلہن دی، نویں کڑی دی۔ اور زمین دا لالچ کئی عزتاں لے گیا اور کئی جاناں لے گیا۔ الیاس کشمیری نے اس فلم دے اندر امیر خان دا کردار ادا کیتا ہے، جیہڑا اک عیاش جاگیردار ہوندا ہے اور لوکاں دیاں عزتاں لٹنا اس دا معمولی مشغلہ ہوندا ہے۔ اے بے غیرتی دا پت، میں رشتہ کیتا سی تینوں تاں گا۔ سلطان راہی نے فلم وچ بابر دا کردار ادا کیتا ہے اور اس دی ماں دا کردار اداکار بہار بیگم نے ادا کیتا ہے۔ انجمن نے اس فلم دے اندر نوری دا کردار ادا کیتا ہے اور نوری جیہڑا اوہ بابر دے نال پیار کردی ہے۔ اس فلم دی جیہڑی سب توں بہترین گل ہے، اس فلم دے اندر تن شیر سلطان راہی، اقبال حسن تے مصطفیٰ قریشی نے کم کیتا ہے۔ تہانوں پتہ ہے شیر خان دی کامیابی توں بعد انہاں تناں واسطے سپیشل کریکٹر لکھائے جاندے سن۔ اقبال حسن نے وی جبرو دا کردار ادا کیتا ہے، جیہڑا ینگ ٹو اولڈ کریکٹر ادا کیتا ہے، یعنی کہ جوان توں بڈھے the character ادا کیتا ہے، جیہڑا کہ الیاس کشمیری امیر خان دا ساتھی ہوندا ہے۔ اور اقبال حسن the acting بڑی اچھی ہے اس فلم دے اندر۔ جیہڑا دوسا ہوندا ہے، اس دا کردار اداکار مصطفیٰ قریشی نے ادا کیتا ہے۔ تے مصطفیٰ قریشی اک بدمعاش ہوندا ہے اور امیر خان دا ساتھی ہوندا ہے اور ہر برا کم کرن وچ اوہ اوہدا ساتھ دیندا ہے۔ اور سب توں اس فلم دے اندر جیہڑی چیز نے مینوں متاثر کیتا ہے، اوہ وے ممتاز the acting. ممتاز نے اک جھلی دا کردار ادا کیتا ہے اور اوہدا نام پارو ہوندا ہے۔ اوہ وی دو بیگھہ زمین دے چکر وچ دلہن بندی ہے اور ایسا کوئی حادثہ ہوندا ہے جس دی وجہ توں جیہڑا جاگیردار ہوندا ہے اس دی عزت لٹن دی کوشش کردا ہے اور اوہ جھلی ہو جاندی ہے۔ اور اس فلم دے اندر ممتاز نے اپنی زندگی دا بڑا ہی بہترین کردار ادا کیتا ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔